الحمد لله الحمد لله وسلام على عباده الذين اصطفى أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم رب قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما وألحقني بالصالحين ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دوستو بزرگو اللہ تعالیٰ دا بے حد شکر ہے جس مالک نے اس گئے گزرے دور دے اندر اپنا قرآن اور مدینے والی سرکار دا فرمان سننے واسطے سانو جمع ہون دی توفیق عطا فرمائی ہے اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے انشاءاللہ اللہ قبول فرمائے گا انشاءاللہ میرے تو پہلا مولانا قاری بنیامین صاحب بیان فرما رہا سن اور انشاءاللہ میرے تو بعد مناظر اسلام مولانا عبداللہ نصار صاحب بیان فرمان گے اور انشاءاللہ انہاں تو بعد خطیب ابن خطیب حضرت مولانا حافظ عبد الرحمن صاحب شیخو پوری انہاں دا بیان ہوئے گا انشاءاللہ سنو گے نا کہ سمو گے اللہ سنن دی توفیق عطا فرمائے میرے ذمہ تسا موضوع سونی لیا ہے کہ فکر آخرت دعا کرو اللہ سانو آخرت دی فکر لا دے یقین جانو
آ جڑا جہان ہے نا اے فانی جہان ہے، ایتھے سدا نہیں بیٹھ رہنا، ایتھے بڑے بڑے آئے تر گئے، اور ایک دن ایسا آنے والا ہے میں اور تسی بھی جان والے ہو۔ آج جنہیں تسی آئے بیٹھے ہو نا سمیت میرے، اللہ جانتا ہے آج سارے موت دا مال تے قبراں دا مال بیٹھے ہو، آ قبراں دا مال بیٹھا ہے، موت دا مال تے قبراں دا مال۔ دعا کرو موت آئے، ایسی موت آئے انسان دنیا تو جائے، آسمان روندا ہوئے زمین روندی ہوئے، آسمان روندا ہوئے سارا جہان روندا ہوئے، اے انسان دنیا تو جائے، اور فرشتے مبارک بات پیش کر رہے ہوں، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ کئی بندے ایسے نے جدوں دنیا تو جاندے نے انہاں دے جان دے نال آسمان بھی روندے نے، زمین بھی روندی ہے، سارا جہان روندا ہے۔ کئی بندے ایسے نے جڑے دنیا تو جاندے نے نہ آسمان روندا ہے نہ زمین روندی ہے، بلکہ اللہ پاک نے اپنے قرآن چ دسیا ہے کئی بندے ایسے نے یہ دنیا تو جا رہے ہوندے نے، میں انہاں واسطے جنت دے اٹھے بوئے کھول دینا وا، یہ جنت دے نظارے کر رہے ہوندے نے، جا رہے ہوندے نے۔ اللہ اکبر، اللہ کے دعا کرنی چاہیے اللہ موت دے وے تے ایسی موت دے وے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سامنے ایک جنازہ آیا، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین عرض کردے نے سونیا اے بندہ بڑا چنگا سی، اے بڑا نیک بندہ سی۔ آپ فرماندے نے واجبت لہو واجبت لہو، اے دے واسطے واجب ہو گئی ایک جنازہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے سامنے اور آیا۔ صحابہ نے اے دی تعریف نہ کیتی بلکہ کہندے نے اے بندہ بڑا گندا سی، اے نکما بندہ سی، اے لوگاں نو تنگ کر چھڑیا سی۔ آپ فرماندے نے واجبات لہو، اے دے واسطے بھی واجب ہو گئی ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کہندے نے سونیا پہلے بندے دے بارے فرمایا جے اے دے واسطے واجب ہو گئی ہے، دوسرے بندے دے بارے فرمایا جے اے دے واسطے واجب ہو گئی ہے۔ اللہ دے پاک پیغمبر جی کی واجب ہوئی ہے؟ آپ فرماندے نے پہلے بندے نو تسی چنگیاں لفظاں نال یاد کیتا، نیکی نال یاد کیتا، تہاڈیاں گواہیاں لے کے اللہ پاک نے او دے واسطے جنت واجب کر دتی ہے۔ دوسرے بندے نو تسی چنگیاں لفظاں نال یاد نہیں کیتا، او دے واسطے جہنم واجب ہوگی۔ اللہ جانتا ہے کئی بندے نے فوت ہوندے نے انہاں دے بارے لوگ کہندے نے کہ انہیں اساں کٹھی نماز پڑھی سی، انہیں اسی قرآن کٹھے پڑھ رہے سی، تے کئی بندے فوت ہوندے نے انہاں دے بارے پتہ کی کہا جاندا ہے؟ کئی آندے نے اسی وی سی آر تے انہیں کٹھے بیٹھے سا، کئی بابے آندے نے اسی کٹھے ہوکا پہ پیندے سا انہیں موت آ گئی سا۔ ایسا عمل کرنا چاہیے کہ انسان دنیا تائیں لوگ نیکی نال یاد کرن، اور ویر جانا تے جانا ہی ہے، کیونکہ اتھے رہ ہی کوئی نہیں سکتا۔ کون جی رہ سکتا پر مرن تے کسی دا جی بھی نہیں جے کردا۔ آتے کسی بابے کو پوچھ کے دیکھ لو، وہ بھی یہی کہہ گا مولوی جی دعا کرو جے اللہ لمبی زندگی کرے۔ اور یارو ساڈے باپ دا جی نہیں کیتا۔ حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکھتے ہیں اللہ پاک نے بابا جی آدم علیہ السلام نو پیدا فرمایا، بابا جی دی کانڈ تے اللہ پاک نے اپنی قدرت دا ہاتھ پھیریا، قیامت تک جن روحاں نے سی اللہ پاک نے بابا جی آدم علیہ السلام دے سامنے کر دیتے۔ بابا جی نو فرمایا اے آدم آ تیری اولاد دیکھ لینا۔ حضرت آدم علیہ السلام اپنے بیٹیاں نو دیکھ رہے نے،
وچے ہی نیک نے وچے ہی برے نے وچے انبیاء نے وچے صلحاء نے بابا جی دیکھی جا رہے نے دیکھ دیاں حضرت آدم علیہ السلام دیاں نظراں حضرت داؤد علیہ السلام تے پیاں جناب داؤد علیہ السلام سونے بڑے سن اللہ پاک نبی بناندا ہی اونوں ہے جڑا جہانوں سونا بھی ہووے جہانوں سیاںا بھی ہووے کملیاں کوجیاں انیاں لولیاں کانیاں نو رب نبی نہیں بناندا حضرت داؤد علیہ السلام تے بابا جی دیاں نظراں پیاں بابا جی نے دیکھیا کہندے نے یا اللہ اے کون ہے اللہ پاک فرماندے نے اے میرے نبی آدم اے بھی تیرا بیٹا ہے اے دا نام داؤد ہے جناب داؤد علیہ السلام سونے بڑے سن ویکھ کے کہندے نے بابا جی اللہ سونیا اے دی عمر کنی بنائی ہے اللہ پاک فرماندے نے اے میرے آدم میں دی عمر 60 سال بنائی ہے 60 سال حضرت آدم علیہ السلام کہندے نے یا اللہ اینو سونا بڑا بنایا ہی پر عمر تھوڑی دتی ہوں اللہ پاک فرماندے نے اے میرے نبی آدم میں تے جنیات عمر دینی سی دے چھڈیے تو گل کر جناب آدم علیہ السلام کہندے نے یا اللہ میری عمر کنی ہے اللہ پاک فرماندے نے اے میرے نبی آدم تیری عمر 1000 سال ہے 1000 سال حضرت آدم علیہ السلام کہندے نے یا اللہ میری عمر وچوں 40 سال میرے اس بیٹے نو دے دیتے جان اللہ پاک فرشتیاں نو فرماندے نے اے میرے فرشتیو گواہ ہو جاؤ آدم کولوں تحریر لے لو متا کل نو ویر نہ جائے بابا جی آدم علیہ السلام دی عمر 960 سال ہوئی ملک الموت آ گئے اسرائیل آ گئے آگے بابا جی نو کہندے نے تیار ہو جاؤ حضرت آدم علیہ السلام کہندے نے اج تے میری 40 سال عمر باقی ہے 960 سال گزار لیں تے بابا جی کہندے نے اجے تے میری 40 سال عمر باقی ایتھوں معلوم ہوندا کہ بابا جی اپنی عمر گنی گئے حضرت اسرائیل علیہ السلام نے او اسٹام جدے تے بابا جی دا انگوٹھا لگا سی تحریر سی دستخط سن او نال ہی چکی لین کہندے نے حضرت جی آ ویکھو نا آ تساں 40 سال اپنے بیٹے داؤد علیہ السلام نو دے چھڑے نے بابا جی کہندے نے میں نہیں جانتا میں تے آپ دی عمر پوری کر کے جاواں گا یعنی کہ اے دنیا میٹھی ایسی ایتھے ہر بندے دا جی لگ جاندا ہے پر ایتھے رہنا نہیں مولانا نے بڑی پیاری بات کہی ہے کہندے نے اور جدوں چابی عمر دی مک جانی گھڑی چل دی رک جانی تیرے کام اور لیکے بچ رہ جانے تیرے کوٹے امیداں دے ٹھہ جانے نبضاں رہن حکیماں دے ہاتھ پھڑیاں گولی موت والی سینے وچ ٹھک جانی اور جدوں چابی عمر دی مک جانی گھڑی چل دی رک جانی جڑی بیوی تیرے سر تے کلول کرے جاویں صدقے تے مٹھے مٹھے بول کرے اج لاش نو ویکھ کے ڈرن لگی روندی دیاں اکھاں وچوں انج سک جانی اور جڑے بچیاں نو لاڈ لڈاوندا رہو سونے سونے کپڑے سی لے پواندا رہو اج پٹھیاں تو ریڑاں چگ دے نے تقدیر خدا دی ناک جانی سمسام نہ ہمت ہار بئی ویکھی لوڑا نہ تتیا مار بئی بس آ گئی بس آ گئی آ وچ جندڑی مک جانی اللہ دا قرآن کہندا ہے فلولا اذا بلغت
الحلقوم وانتم حينئذ تنظرون ونحن اقرب الیہ منکم ولکن لا تبصرون فلولا ان کنتم غیر مدینین ترجعونہا ان کنتم صادقین۔ ادھروں بندے دی جان نکل رہی ہوندی ہے، ماں سرانے بیٹھی رو رہی ہے، بابا کول بہ کے رو رہے ہیں، نکے نکے معصوم بچے رو رہے نے، پر موت نہیں ویندی انہاں بچیاں نو، اجے ماں پیاں دی لوڑ ہے، اے موت نہیں ویندی اجے بڈھے ماں پیوں نو جوان دی لوڑ ہے، اے موت نہیں ویندی انہاں اہل حدیثاں نو علامہ احسان تے حبیب الرحمان دی لوڑ ہے، اے موت نہیں ویندی اجے جناب اے دی ضرورت ہے وے۔ ماں سرانے بیٹھی بول دیے آندی پتر ایک اور بولتے بابا دا بچو بولدا کیوں نہیں ہو، نکے نکے نیانے رو رہے نے نام، کتے بہن رو رہی ہے، کتے بیوی رو رہی ہے۔ حافظ صاحب نے ترجمہ کیتا ہے، میں نے ایک ساتھی نے بڑی تاکید کی تھی، شعر بھی ذرا زیادہ ہی سنا جائے، میں کہا انشاءاللہ ضرور ادھا کچھ پارا سناواں گا، باقی کسر انشاءاللہ مولانا عبداللہ انصار صاحب کڈن گے۔ آ دیکھنا انسان جدوں اے دی جان نکل رہی ہے نا، کول بیوی بیٹھی، کول ماں بیٹھی، کول بابا بیٹھے، نکے نکے بچے بیٹھے ہیں، اے پتہ کی کہندے نے چھوٹے وڈے یانے سیانے رو رو مارن ٹائیں، آکھن بولے ابو ایک واری کیوں گل کردا نہیں، عورت پیاری رو کر آکھے وے بول ذرا ایک واری، پائی کھلے بلاون نالے رو کر پین پیاری، اور ماں پیاری تے باپ پیارا ایک کر کر پیار بلاوے، آکھن بول بچہ ایک واری بولن تیرا بھاوے۔ ادھروں ماں دی بول، بابا دا بول، بچیاں دے نے ابو آخری ورا گل تے کر، تے ادھر کیے جند نمانی کیوں کر بولے، آئو سو صد الہی، جند نمانی کیوں کر بولے، آئو سو صد الہی، پن مروڑ کے لے کر چلے اے ڈاڈے نے سخت سپاہی، یا جند اصلی تے آ پہنچے آکھے ہے کوئی منتر والا، دل دے وچ خیال کرے ہن میرے آئی دیسن کالا، موت تے ویرام آنی آنی نا، موت نے کسے نو معاف کرنا ہی کوئی نہیں، نہ کسے نو معاف کیتا ہے، اس واسطے تیاری کرنا تیری جان نکلے، جنت دیاں کوٹھیاں تیرے سامنے ہون، جنت دے نظارے تیرے سامنے ہون۔ آدھرا قرآن سن لینا، غور کر اللہ دا قرآن کی کہہ رہے ہیں، اللہ پاک فرمان دینے وَاضْرِبْ لَهُمْ مَثَلًا أَصْحَابَ الْقَرْيَةِ إِذْ جَاءَهَا الْمُرْسَلُونَ إِذْ أَرْسَلْنَا إِلَيْهِمُ اثْنَيْنِ فَكَذَّبُوهُمَا فَعَزَّزْنَا بِثَالِثٍ فَقَالُوا إِنَّا إِلَيْكُمْ مُرْسَلُونَ قَالُوا مَا أَنْتُمْ إِلَّا بَشَرٌ مِثْلُنَا وَمَا أَنزَلَ الرَّحْمَنُ مِنْ شَيْءٍ إِنْ أَنْتُمْ إِلَّا تَكْذِبُونَ۔ اللہ
اللہ فرماندے نے میرے محبوب انہاں نوں تسی گل سناؤ اینا مکے والیاں نوں اس بستی دی مثال سناؤ نا جڑی بستی والے اساں دو نبی بھیجے بستی ایک تے نبی دوہاں نبیاں نے وعد کیتی فکذبوہما اللہ دا قرآن کہندا ہے اینا بستی والیاں نے دوہاں نبیاں نوں جھٹلا دتا اللہ فرماندے نے اساں ایک تیجا نبی بھی بھیج دتا پنڈ ایک تے نبی تین سمجھان والے تین بستی ایک قرآن کہندا ہے اس بستی والیاں نے تینا نبیاں دی تکذیب کیتی جھٹلا دیتا بلکہ پیغمبراں نوں کہندے نے قالوا انا تطیرنا بکم لئن لم تنتہوا لنرجمنکم ولیمسنکم منا عذاب علیم انہاں نبیاں نوں کہندے نے آ جڑیاں بارشاں نہیں نہ ہو رہی یا قحط سالیاں پی رہی نے معاذ اللہ تہاڈی وجہ کر کے پی رہی تے کہندے نے جڑیاں وعداں کر لیاں جے ہن جے سانو واز کیتی ہو جے لنرجمنکم ولیمسنکم منا عذاب علیم اسی تانوں وٹے مار مار کے رجم کر دیاں تے صدقے جاواں جے اللہ کدی کم لین تے آوے تے ماڑیاں بندیاں کولوں وی لے لیندا ہے کچھ لے لیندا ہے نا وہ دین دا کم لین تے آوے تے جانوراں کولوں وی لے لیندا ہے وہ کم لین تے آوے ماڑیاں قوماں کولوں وی لے لیندا ہے اللہ دا قرآن کہندا ہے وجاء من اقصى المدینہ رجل یسعی قال یا قوم اتبعوا المرسلین اس بستی دے کنارے تے ایک ترخان رہندا سی اے دا نام حبیب نجار ہے ترخان سی ترخانہ لوہارا کم کرنے والا اینوں پتہ لگا پنڈ والے نبیاں نوں شہید کرن دا پروگرام بنا رہے نے نبیاں دے نال عداوتاں چک لیاں نے اللہ دے پیغمبراں نوں مارن دا پروگرام بنا لیا ہے اس حبیب نجار نے اللہ دے ولی نے اوتھوں ہی دوڑ لگا دتی اے دوڑے آ رہے ہیں اللہ دے دین دی خاطر دوڑے آ رہے ہیں اے ایسا دوڑے آ اللہ پاک نوں اے دا دوڑنا اینا پسند آیا اللہ نے قرآن ہی نہیں قرآن دا دل بنا کے محمد کریم تے نازل فرما دیتا لوگ قیامت تک پڑھن گے وجاء من اقصى المدینہ تے رجل یسعی بستی دے کناریوں ایک آدمی دوڑدا ہویا آیا آ کے کہندا یا قوم اتبعوا المرسلین اے میری قوم انہاں نبیاں دی گل من لو اتبعوا من لا یسألکم اجرا وهم مہتدون انہاں دی گل کیوں نہیں مندے جے اے تواڈے کول تنخواہاں نہیں منگدے مزدوریاں نہیں منگدے تانوں مفتیات کردے نے اے پنڈ دے چودھری تے سردار حبیب نجار نو کہندے نے او تو کون ہوے سانو وعد کرنے والا تبلیغ کرنے والا اے کہندے نے تیرا رب کون ہے اے کہندا ہے وما لی لا اعبد الذی فطرنی والیہ ترجعون مینوں پوچھ دے ہو تیرا رب کون ہے میرا رب ہوئے جن نے مینوں پیدا کیتا ہے ان قریب تسی بھی اللہ دے دربار چ پیش ہون والے جے کیوں جی پیدا کرنے والا کون ہے تیاں پتر دین والا کون ہے انہوں انسان چھڑی پھردا ہے مرن کیا نا او کیوں رب نالو بندے آ تو ناتا توڑیا کیوں رب نالو بندے آ تو ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا کیوں جی جوڑ کنے جوڑے نے آپ بیرنگ ہی فٹ کر چھڑے
تے جے بلیک بیرنگ جام ہو جا گوڈے دا کوئی سیدھا کر سکتا ہے؟ ساری زندگی ایک نعمت دا شکریہ ادا نہیں کر سکتا، کیوں رب نالوں بندیا تو ناتا توڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا، اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے، اور رب دا تو کھاویں تے ہنڈاویں بندیا، رب دا تو کھاویں تے ہنڈاویں بندیا، او دے بنا سر کیوں جھکاویں بندیا۔ کیوں جی روزی کون دیندا ہے؟ تانوں کون دیندا ہے؟ تے سانو مولویاں نو تسی۔ ایک بندہ حضرت میرے لئے ویکھی جائے، میں کہا جی بڑے غور نال ویکھ رہے، کہندا مولوی جی میں سوچ رہا اسی نہ کمائیے تے تسی کتھوں کھاؤ گے؟ اور روزیاں کون دیندا ہے؟ صرف اللہ دی ذات۔ امام قرطبی رحمت اللہ لکھ دے اللہ اکبر اللہ، حضرت ابراہیم ادم رحمت اللہ علیہ بیٹھے روٹی کھا رہے سن تے کوا آیا اگوں نہ روٹی چوک کے لے گیا، تے کاواں دی عادت ہوندی بھی روٹی کھو کے نا بچیاں کولو یا کسے کولو کھو کے تے سامنے بنیرے تے بہ کے وکھا کے کھاندے نے۔ کیوں جی ایویں ہے نا، ایک کوے نے نا روٹی چک لی، حضرت ابراہیم ادم رحمت اللہ علیہ اگوں تے اڈیا جا رہے ہیں، حضرت ابراہیم ادم پیچھے پیچھے دوڑے جا رہے ہیں۔ ایک کوا کسی درخت تے نہیں بیٹھا، کسی دیوار تے نہیں بیٹھا، پر جنگل چ چلا گیا۔ حضرت ابراہیم ادم رحمت اللہ علیہ پیچھے چلے گئے، جھاڑیاں نے تے جھاڑیاں دے وچ نا ایک آدمی ہے جدے ہاتھ بھی کٹے ہوئے نے پیر بھی کٹے ہوئے نے، کوا اپنی چونج نال ٹکڑے توڑ توڑ کے دے منہ چ پا رہے ہیں۔ اور رب دا تو کھاویں تے ہنڈاویں بندیا، او دے بنا سر کیوں جھکاویں بندیا، چھڈ دے تو شرک والے بول بولنے سارے اختیار میرے اللہ کول نے۔ ایک کہندا ہے وَمَا لِيَ لَأَعْبُدُ الَّذِي فَطَرَنِي وَإِلَيْهِ تُرْجَعُونَ أَتَّخِذُ مِن دُونِهِ آلِهَةً إِن يُرِدْنِ الرَّحْمَنُ بِضُرٍّ۔ ایک کہندا ہے ہن میں مر تے سکنا وا پر اللہ نال شرک نہیں کراں گا۔ انہاں چودھریاں انہاں سرداراں دے منڈیاں نے پھڑ کے اللہ دے ولی حبیب نجار رحمت اللہ علیہ نو لمیاں پا لیا، اے دے پیٹ تے چڑھ جاندے نے، اے دے پیٹ تے چڑھ کے انج کر کے پھڑکیاں پہ مار دینے نا، اے دیاں انتڑیاں باہر آ جاندیاں نے، اے دی جان پہ نکل دی۔ قرآن کہندا ہے قیل ادخل الجنہ، قیل ادخل الجنہ، ادھروں جان پہ نکل دیے۔ اللہ پاک فرماندے نے ادھروں اسی آوازے دے دیتے اے میرے بندے اپنی جان میری دین دی خاطر قربان کر دیتی ہوں، یا تیرے واسطے جنت دے بوئے کھول دیتے نے۔ یہ آنج کر کے جنت ویکھی جا رہے ہیں اور موت تے ویرانی آنی ہے، پر لطف دی بات ہے تیری جان نکلی ہوئے فرشتے مبارک بات پیش کر رہے ہیں، یہ دی جان پہ نکل دی نال کہہ رہے ہیں قال یا لیت قومی یعلمون بما غفر لی ربی وجعلنی من المکرمین۔ آندہ افسوس کاش کہ میری برادری نو میری قوم نو پتہ لگ جائے اللہ پاک نے میرے نال کی سلوک کیتا ہے، اللہ نے میرے سارے گناہ معاف کر دیتے نے، مینوں اپنے عزت والے بندیاں چ شامل فرما لیا سو۔ موت تے ویرانی آنی ہے پر یہو جی موت آوے، موت آئی تیرے ہاتھ وچ کھڑی ہے او بھی وارثاں لا لینی ہے، کنا دیاں بالیاں نے او بھی اتار لینیاں نے، چوڑیاں نہیں اتریاں کہ
تیر نال کٹ کے لا لیاں نے آ جڑی گل چ پوشاک پہنی لٹھا پہنی آئی کرنڈی پائی ہوئی اے بھی اتار لینا تینوں پھٹے تے لمیاں پا دین گے تینوں اپنے نے غسل بھی نہیں دینا بیگانیاں کولوں تینوں غسل دوان گے غسل دے دیتا ہے اے اپنے آپ غسل بھی نہیں کر سکیا اینوں میاں غسل دے رہے ہیں وضو میاں کروا رہے ہیں استنجا میاں کروا رہے ہیں اینوں غسل دے دیتا ہے اللہ اکبر اللہ تے غسل دے کے کی کیتا ہے غور کریں دوستا اے مربیاں دا مالک ہے اے کوٹھیاں دا مالک ہے اے ملکاں دا والی ہے اینوں کی دیتا ہے مولانا کہندے نے اور پھر دے کے غسل گل وچ کفنی چپائیا مڑ دے کے غسل گل وچ کفنی چپائیا لے اوے ویرا تیری ایو ہی کمائیا چھوڑ کے چلے تینوں بہنا تے بھائیا کسے بھی ساتھ کیتا نائی اے دی چار پئی اوتھے پئی ہے پھر ایک آواز بھی لگ جاندی ہے غور کریں دوستا کی آواز لگی ہے اور موڑے آکھن زیارت کر لو پھر آکھن زیارت کر لو آخری وار جے دیر نہ کرے ہو اس دین قبر تیار جے آئے پھر ویکھنے سنو دوست یار جے ویکھن پیارے پیارے تائیں اے دی چار پئی پئی لوگ منہ دیکھ رہے نے بیبیاں بھی منہ دیکھ دیاں نے بندے بھی منہ دیکھ دے نے اپنے بھی منہ دیکھ دے نے بیگانے بھی منہ دیکھ دے نے اللہ اکبر اللہ اے جناب کی ہو گیا ہے مائی بیچاری اس دی کبھی ہو جاوے گی مائی بیچاری اس دی کبھی ہو جاوے گی بیوی بچاری ڈاڈے دکھ اٹھاوے گی مار کے تت مت بال ول چاوے گی یا کرے گی نکاح اور تھائیں اڈ گیا توتا جیڑا بولیاں سی پام دام رہ گیا پنجرا خالی ڈر پیا ہے آم دام سکے تو سکا کوئی ہاتھ نہیں لام دام ٹوٹ گئے رشتے دور تائیں اے دی جناب چار پئی قبرستان نو جاری ہے اے دے نام ہی بدل گئے نے کوئی اے نہیں کہندا سردار آ رہے ہیں کوئی اے نہیں کہندا چودھری آ رہے ہیں بلکہ اے کہندے نے میت آ رہی ہے جنازہ آ رہے ہیں راستہ دے دیو نام اے دی منجی قبرستان پہنچ گئی ہے سوڑی جی سامی چ اینو اتار دین گے نام جنہاں نال پیار بہت ہے مٹی بھی بہتی پان گے کوئی اے نہیں کہندا مٹی نہ پایو اے انہیں غسل کر کے آیا انہیں نہا کے آیا سارے مٹی پا دینے مٹی پا دیتی گئی ہے قبر پدری کر دیتی گئی ہے اتے پانی چھڑک دیتا گیا ہے کئی یہ بھی پڑھ دین دینے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن نخراک اوہ مٹی دیا باویا مٹی وچوں ہی آیا سین مٹی چی چلا گیا ہے ایک دن قیامت والے دن مٹی چی کھڑا کیتا جائے گا ان معاملہ اللہ دی سپردے ان قبرچ ماں نال نہیں بابا نال نہیں پرا نال نہیں بیوی نال نہیں بچے نال نہیں بیلی سجن نال کوئی نہیں جڑے دعوے بندے سن تیرے نال ہی مرانگے تیرے نال ہی جیوانگے انہوں نے مٹی پا دیتی ہے معاملہ اللہ دی سپرد کر دیتا ہے ان قبر والا معاملہ بڑا اوکھا ہے مولانا کہندے نے اوے قبر مروڑے جویں کولو مروڑ داغ دعا کرو اللہ قبر دے عذاب کو محفوظ فرمائے گنہگار بندہ بے نماز بندہ رب دا باغی بندہ ایک کٹ 100 سب تے مقرر کیتا جاندہ ہے کیوں جی ایتھے جو کہہ دے آجی صاحب جڑے کمرے تساں سونا وہ دے کھپرا سپ بڑیا کوئی داخل ہوئے گا وہ دے لوکاں ڈرنا بھی سپ بڑیا کتے ڈنگ نہ مار دے اگے لوگ کہندے ہوندے سی سپ دے سامنے دیوا نہیں بنتا کہ مولانا طیب ماں صاحب کی خیال وہ پھوکا ماردا ہے نہیں جڑے کمرے سپ بڑیا اوتھے کسے داخل ہی کیوں نہ تے نبی کریم سارے جہان دا سچا نبی آپ فرما رہے ہیں
بے نماز دی قبر ایک کٹ 100 یا 70 سپ مقرر کر دیتے گئے ہیں، اینو ڈنگ مار رہے ہیں، قیامت تک ڈنگ ہی مار دے رہے ہیں۔ دعا کرو اللہ محفوظ فرمائے۔ جام مستدرک حاکم پڑھ کے دیکھو، میرے پاک محمد دا صحابی حضرت سعد رضی اللہ تعالی کتنے فوت ہویا؟ مسجد نبوی چ فوت ہویا۔ حضرت سعد فوت ہوئے سن مسجد نبوی چ، اونا دی ایس رگ وچ تیر لگیا، خون رکدا نہیں سی۔ میرے تواڈے پیرو مرشد نے او دا خیمہ مسجد نبوی چلوا دیتا۔ مینوں تے اج پیا لگدا حضرت سعد نبی پاک دے کول ہی اس جہان نو چھڈ کے جا رہے ہیں۔ اللہ اکبر اللہ، جناب سعد فوت ہوئے، ایدا جنازہ قبرستان نو جا رہا ہے، چار پائی ہولی ہولی ہے، کئیاں بندیاں نے گلاں کیتیاں، سعد دا تے پاری کوئی نہیں، میرے نبی انہاں دیاں گلاں سن دے رہنا۔ مستدرک حاکم دے اندر لکھے ہے ایدا جنازہ میرے مصطفیٰ نے پڑھایا، جگاں دے پیر نے ایدی نماز جنازہ پڑھائی، قبر چ لادی لایا، مٹی پا دیتی، قبر تے بہ گئے میرے تیرے پیرو مرشد۔ قبر تے بیٹھیاں آپ فرماندے نے اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ، پھر فرماندے نے سبحان اللہ سبحان اللہ، پھر فرماندے نے الحمدللہ الحمدللہ۔ صحابہ کہندے نے سونے اج تک ایک ایسی چیز ویکھیے جیڑی اگے ویکھن چ نہیں آئی۔ آپ فرماندے نے میرے صحابیوں سن لو، میرا سعد فوت ہویا ہے، ایدی وفات اتے اللہ دا عرش بھی کم گیا ہے، سعد دی روح نکلی ہے، اللہ دا عرش بھی کم گیا ہے۔ سن لے دھیان نال، آپ فرماندے نے میرے سعد دے جنازے دے نال 70,000 فرشتہ اللہ نے نازل کیتا ہے۔ تسی آندے سی ایدی میت ہولی ہولی ہے، ایدے جنازے نو فرشتیاں نے موڑے دیتے ہوئے سن، جنازہ میرے نبی نے پڑھایا۔ اللہ اکبر اللہ، 70,000 نوریاں نے جناب ایدی وفات تے نازل ہوئے، موڑا میت نو دے کے جا رہے نے، اینو قبر چ لادی لا دیتا گیا ہے۔ بقی قبرستان دے اندر جنوں تو جنت البقی کہنا ہے، اوتھے دفنایا گیا ہے، مٹی پائی گئی ہے، میرے مصطفیٰ نے جنازہ پڑھایا۔ آپ فرماندے نے قبر جے کسے نو معاف کر دی ہوندی، میرے سعد نو ضرور معاف کر دی۔ قبر نے نو کٹیا، میں اللہ دی بڑائی بیان کیتی ہے، اللہ دیاں پاکیاں بیان کیتیاں نے، پھر قبر نے چھڑ دیتا ہے۔ او ویرا تو میں کس چیز دی مولی باغ، کس باغ دی مولیاں، میں تو کی چیز ہے، ایسے کر کے مولانا کہندے نے اوے قبر مروڑ جویں کولو مروڑ دا، گنے دیاں ہڈیاں جویں ویلنا تروڑ دا، سب کچھ پن دے وے پیچھے کچھ نہیں چھوڑ دا، جے نہ بچاوے اللہ سائیں۔ ان قبر چ پیا ہے، جے تینوں سوالاں دے جواب آ گئے نا، اینو فرشتے مبارکباد پیش کردے نے، ایدی قبر کھلی ہو جاندی ہے، اینو فرشتے کہندے نے نم کا نومت العروس، ایویں سو جا جویں پہلے دن دی ویائی ووٹی قدراں نال سوندی ہے، جویں اودے دولے تو بغیر انہوں جگہ کوئی نہیں سکدا، ایویں اللہ تو بغیر تینوں قبر چوٹھا کوئی نہیں سکدا۔ ان ویرا او بھی دن آ گئے جس دن دی فکر لگی ہوئی ہے، نبیاں نو فکر ہے، ولیاں نو فکر ہے، جس دن دی فکر اللہ پاک نے قرآن پاک تے نازل کیتی ہے۔ لوگوں اس دن کو ڈر جاؤ، واتقوا یوم لا تجزی نفس عن نفس شیئا، کتے اللہ فرماندے نے یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ قیامت کو ڈر جاؤ،
کیونکہ معاملے بڑے اوکھے ہون گے قبر چوں نکلنے مختلف حالت ہون گیاں نا اللہ اکبر اللہ آمنا دلال ساری کائنات دے سردار فرماندے نے لوگو سب تو پہلا میری قبر پھٹے گی میں اپنی قبر چوں باہر آواں گا لوگ قبراں چوں نکلن گے کئیاں دیاں مختلف حالتاں ہون گیاں غور کری نا دوستا قرآن کی کہہ رہے ہیں اللہ پاک فرماندے نے یوم یفر المرء من اخی و امہ و ابی و صاحبتہ و بنی لکل امرئ منہم یومئذ شان یغنی مختلف لوکاں دیاں حالتاں نے نام غور کریں دوستا کی بننا قبراں وچوں نکلنا تے کی بننا کئیاں دیاں بڑیاں حصتاں ہون گیاں آپ لکھوی رحمت اللہ لکھدے نے کہندے نے او جد قبراں وچوں نکلن حسن معاشر طرف روانہ او اسوار برا کے چلسی سرور دعاں جہانا حسن حسین اٹھاتے حسن زینت ناک اسواری مومن سب اسوار حسن تے زین مہار سنیری قبراں چوک لوگ نکلن گے کئی مختلف حالتاں ہون گیاں کئی بیچارے کہن گے قالو یا ویلنا من باسنا من مرقدنا ھذا ما وعد الرحمن وصدق المرسلون قبر مروڑ رہی شکنجے چڑھا رہی ہے سپ ڈنگ مار رہے نے لیکن ویرو قیامت دیاں ہولناکیاں ایڈیاں سخت نے قبراں چوں نکلن گے تے کہن گے یا ویلانا من باسنا من مرقدنا اوے افسوس بڑے آرام نال ستے سانو ساڈیاں آرام گاواں وچوں کنے جگا لیا ہے کیوں جی سپ ڈنگ مارن تے بندہ آرام نال سوندا ہے معلوم ہوندا قیامت دیاں ہول ناکیاں بڑیاں سخت نے شکنجے چڑھاری قبر سپ ڈنگ مار رہے ہیں لیکن مجرم بے ایمان بے نماز بندہ اللہ دا باغی رسول اللہ دا باغی قبر چوں نکلے قیامت دیاں ہول ناکیاں وے کے کہندا بڑے آرام نال ستے سان بڑے آرام نال ستے سان سانو کنے جگا لیا حالتاں مختلف ہون گیاں کئی پاپی انج دے ہون گے جنہاں نے ستے دیاں ستے زمیناں سر تے چکیاں ہون گیاں سات زمیناں سر تے لوگ کہن گے پتہ نہیں انہوں بیچارے نو کی مصیبت پئی ایک ٹپا نہیں چاہندا ہے سات زمیناں چکی پھردا اے کون ہے جڑا سات زمیناں چکی پھردا پتہ اے لگے گا اے او بندہ ہے جڑا لوکاں دیاں وٹاں چھانگ چھانگ کے گوانڈیاں دی دیوار ڈگی انہیں فٹ کو جگہ پا لی میرے تیرے پیرو مرشد فرماندے نے جڑا بندہ کسے دی ایک گٹھ زمین دو باندہ ہے قیامت نو ستے زمیناں چک کے معاشر دے میدان چ پہنچے گا اویرو نہ کو ظلم کر جنہ چک لیں گا آج یہ جی کون ہے قبضہ کرو پہ نہ کسی دی زمین تے قبضہ کر کسی دے پلاٹ تے نہ قبضہ کر اے زمینہ ایتھے رہ جانیاں نے اے بلڈنگاں ایتھے رہ جانیاں نے اگر کسی دی زمین تو ایک گٹھ بھی دبائی ہوئی جدا نہ ہی کلمے انہیں فرمایا قیامت نو ستے زمینہ چک کے معاشر دے میدان چ پہنچے گا کئی بندے ایسے ہون گے جنہاں دے منہ تے گوشت دی بوٹی نہیں ہوئے گی ہڈیاں ہی ہڈیاں نظر آن گیاں اے بندے کون نے اے او بندے نے جڑے منگن نو پیشہ بنا لیندے سن ایویں ہی منگدے پھردے سن منگ منگ کے جوڑن والے اے پیشہ بنا لین والے انہاں دے منہ تے قیامت والے دن گوشت دی بوٹی نہیں ہوئے گی کئی بندے قیامت والے دن ایسے ہون گے جنہاں دا ایک پاسا ماریا ہویا ہوئے گا ایک پاسا صحیح ہوئے گا ایک پاسے نو فالج پئی
ہوئی ہوئے گی یہ کون بندہ ہے جدا ایک پاسا ماریا ہے؟ یہ وہ بندہ ہے جڑا 2 شادیاں کروا لیندا سی، 2 بیویاں کروان والا، لیکن 2 بیویاں دے درمیان انصاف نہیں سی کردا۔ اللہ پاک نے اینو سزا دتی ہے، ایدا ایک پاسا ہی ماریا ہویا ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ شادی کرنی دوسری گناہ نہیں ویرا، پر شادی کر کے انصاف کریا کر، اے نہ ہوئے ایک بیچاری دال نو ترسدی رہے دوسری نو روز گوشت ملے۔ جے انصاف نہ کی تو ہی قیامت والے دن ایک پاسا مارے آیا ہوئے گا۔ کئی بندے قیامت والے دن ایسے ہون گے جنہ دے منہ تے تھکا ہی تھکا ہون گیاں۔ آپ لکھوی رحمت اللہ علیہ لکھ دینے اے کون بندے ہون گے؟ اے او بندے نے جنے جناب کعبۃ اللہ والے منہ کر کے تھک سوٹ دین دے سن۔ اللہ اکبر اللہ۔ کئی بندے ایسے ہون گے جڑے قیامت والے دن اپنے جسم دیاں بوٹیاں توڑ توڑ کے کھان گے۔ ایک کون بندے نے؟ قرآن کہہ رہے ہیں یوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا۔ اے او بندے نے جڑے دنیا تے اپنیاں مرضیاں کر دے سن۔ اللہ اکبر اللہ۔ کئی بندے قیامت والے دن قبراں چوں نکلن گے تے پاگل کر کے کھڑے کیتے جان گے۔ پاگل یہ کون نے پاگل لوگ؟ اللہ کوئی ورلہ ہی بچا ہوئے گا۔ اے پاگل لوگ کون نے؟ اللہ دا قرآن کہہ رہے ہیں اے او بندے نے جڑے سودی کاروبار کر دے سن۔ سودی کاروبار کرنے والے قبراں چوں نکلن گے تے پاگل کر کے کھڑے کیتے جان۔ دعا کرو اللہ سود دی لعنت کو محفوظ فرمائے۔ نہ ہی بدل چھڑے نے اے جی کیے اے نامی بونڈ نے آ کیے پتہ نہیں کی نام رکھ چھڑے نے۔ دعا کرو اللہ رزق حلال کھان دی توفیق دے۔ کئی بندے قبراں چوں نکلن گے تے انے کر کے کھڑے کیتے جان گے۔ انے کہو جی انے بندے دا کوئی حال ہے؟ یہ کتھے لکھے ہیں؟ تسی کہو گے بابا بکالے دے رہن والے ہو، گردو روات آن والے ہو، کئی بندے قبراں چوں نکل گئے تے انے ہون گے۔ انے یہ کتھے لکھے ہیں؟ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَا حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا قَالَ كَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى۔ اللہ پاک فرماندے نے غور کری دوستان، اللہ پاک فرماندے نے کئی بندے جڑے بندے میرے ذکر کو منہ موڑ لیندے نے، میرے قرآن کو منہ موڑ لیندے نے، نماز کو منہ موڑ لیندے نے۔ نماز بھی اللہ دا ذکر، قرآن بھی اللہ دا ذکر، اللہ دا ذکر اذکار بھی اللہ دا ذکر۔ اللہ پاک فرماندے نے جڑے بندے میری یاد کولو، میرے ذکر کولو، میرے قرآن کولو منہ موڑ لیندے نے فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا۔ اللہ فرماندے نے میں او دی دنیا دی گزران تنگ کر دینا وا، او دا رہنا سہنا تنگ، کاروبار بڑا ہے، دکان بڑی چل دی، لکھاں پتی ہے، پر اینو ذہنی سکون کوئی نہیں، اینو رات نو نیند نہیں آندی، ایک خواب آور گولیاں کھا کے سوندا اتو آواز آندی جے سکون چاہنن الا بذکر اللہ تطمئن القلوب۔ جے سکون چاہنا ہے تے میرا ذکر کریا کر، اللہ اللہ کریا۔ مولانا کیا نا فرمان دے نے اوے اللہ ہی اللہ بول بندیاں، اللہ ہی اللہ بول، صدا نہیں رہنا کسے تیرے کول بندیاں، اللہ ہی اللہ بول۔ ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹیاں دلانو جوڑن والا،
تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول اوے بڑے بڑے تے پھیرا پا گئے دھیان مار کے کتنے گئے نے نیکاں ویلے کتنے مولانا شیخو پوری اللہ انہوں دی قبر منور فرمایا کتنے نے حافظ عبداللہ شیخو پوری رحمت اللہ علیہ کتنے علامہ احسان اللہ ظہیر کتنے مولانا حبیب الرحمان یزدانی کتنے گیا بابا روپڑی اوے بڑے بڑے تے پھیرا پا گئے آخر نون وچ خاک سما گئے تے بستر کر گئی گول بندیا اللہ ہی اللہ بول سدا نہیں رہنا کسے تیرے کول بندیا اللہ ہی اللہ بول اوے وچ قبر دے بڑا ہنیرا ایتھے بتی ٹور جائے تو کی بند ہے اوتھے تے اگلا سوراخ بھی بند کر دے رہے وچ قبر دے بڑا ہنیرا اوتھے کوئی نہیں ہو ساتھی تیرا ساتھ قبر دا ٹول بندیا اللہ ہی اللہ بول سدا نہیں رہنا کسے تیرے کول بندیا اللہ ہی اللہ بول اللہ دا قرآن کہندا ہے جیڑا بندہ میرے ذکر کو منہ موڑ لیندا ہے میں اودی دنیا دی گزران تنگ کر دینا وا تے قیامت نو کی سزا دیواں گا اللہ پاک فرماندے نے وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ ایک قبر چوں نکلے گا تے میں انیاں کر کے کھڑا کراں گا دعا کرو اللہ محفوظ فرمائے اور کئیاں نو قبر چی مار قبر چی جب بخاری دی حدیث پڑھ کے ویکھ لے سمرہ بن جندب رضی اللہ تعالیٰ بیان فرما دینے کائنات دے سردار نبی دی اے آتے مبارکہ سی صبح دی نماز پڑھ کے صحابہ والے منہ کر کے بیٹھ جان دے آپ فرمان دے میرے صحابیوں کسے نو کوئی خواب آئی تے بیان کرے کوئی صحابی بیان کر دیں او دی خواب بھی تعبیر میرے نبی دس دیں دے حضرت سمرہ فرمان دینے ایک دن میرے نبی نے صبح دی نماز پڑھائی صحابہ والے منہ کر کے بہ گئے آپ فرمان دینے میرے صحابیوں کسے نو کوئی خواب آئی تے دسو صحابہ کوئی نہ بولے آپ فرماندے نے میرے صحابیوں پھر منو خواب آئیے سن لو نام جگاں دے پیر دی خواب سن لو کی خواب آئیے آپ فرماندے نے میں راتی تہجد پڑھ کے میں نفل نوافل پڑھ کے سو گیا اللہ دے پاک پیغمبر فرماندے نے میرے کولے دو بندے آ گئے ایک نے سجی باں تو پکڑ لیا ایک نے کھبی باں تو پکڑ لیا آپ فرماندے نے ادھر شام دے علاقے والے مینوں لے جاندے نے کہندے نے سونیا تینوں سیر کروانی ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے غور کریں دوست آپ فرماندے نے میں ویکھیا ایک بندہ لمما پیا سی او دے سرانے ایک پتھر سی ایک بندہ کول پتھر لے کے کھڑا سی اے نشانہ پکا کے او دے سر وچ پتھر مار دا سی سر چینی چینی ہو جاندا سی سر تے پتھر مارنا سر چینی چینی ہو جاندا پتھر رڑ کے پرے چلا جاندا آپ فرماندے نے او پتھر لے کے آندا نا او دے آن تک سر درست ہو جاندا اے پھر ماردا میں کیا کون ہے جدا سر کٹیا جا رہا اے کہندے نے قدم قدم محبوبہ اگے چلو اگے چلو اگے چلو آپ فرماندے نے پھر میں اپنی آنکھاں نال ویکھیا یہ کون نبی فرما رہا ہے جدی زبان سچی سارے جہان تو سچی آپ فرماندے نے میں ویکھیا ایک خون دی نہر بنی ہوئی ہے او دے چ ایک بندہ گوتے کھا رہا ہے تے کنڈے ولے آندا ہے باہر ایک بندہ پتھر جمع کر کے بیٹھا ہے اینو پتھر مار کے اے دی بوتھی بہا دیندا ہے میں کیا اے کون ہے جنوں پتھر پے رہے نے اے کہندے نے قدم قدم سونے اگے چلو آپ فرماندے نے اگے چلے گئے میں اپنی آنکھاں نال ویکھیا ایک بندے نو ایک آدمی اگ دا کتیرا پا لیندا سی
ادھروں باچ گدی تک چیر کے لے جاندا سی، ادھروں کڈ کے ادھر پا لیندا سی، ادھر لی اونی دیر تک درست ہو جاندی سی، پھر ادھر پا لیندا سی۔ میں کیا کون ہے جدیاں باچاں چیریاں جا رہیاں نے، اے کہندے نے قدم قدم محبوبہ اگے چلو نا، آپ فرماندے نے اگے چلے گئے نا، اللہ دے پاک پیغمبر فرماندے نے میں اگے ویکھیا اگ دے پڑولے بنے ہوئے سن، وچے ہی ننگے مرد تے ننگیاں بیبیاں سر رہیاں سی، برانا مرد برانا عورتاں سر رہیاں سی، اگ تاں چک لیندی سی ایویں لگدا سی باہر ڈگن گے پر وچے ڈگ پیندے سی۔ میں آکھیا اے کون نے؟ اے نال والے کہندے نے قدم قدم محبوبہ اگے چلو نا، اللہ اکبر اللہ۔ اگے میں بہت بڑا باغ ویکھیا، اور بھی چیزاں ویکھیاں، جنت ویکھی، گل مکدی مکاواں نا، مینوں نال والے کہندے نے سونیا اوپر ویکھو نا۔ میں اوپر ویکھیا ایک بڑی سونی کوٹھی بنی ہوئی ہے، میں آکھیا اے کدی کوٹھی ہے؟ اللہ اکبر اللہ۔ تے مینوں دس دے کیوں نہیں جے تسی کون جے؟ اے چیزاں کیوں چھپا کے رکھیاں جے؟ غور کریا جے۔ سجی باں والا کہندا ہے سونیا میں جبریل آ میکائیل سانو اللہ نے بھیجیا، جاؤ میرے محبوب نو جا کے دس آؤ نا۔ اللہ اکبر اللہ۔ اے جنت ہے، جنت دے اوپر جڑا سب تو سونا تانوں مکان نظر پہ آندا ہے، حضرت جبریل کہندے نے سونیا تہاڈا ہے، جویں تہاڈی شان اچھی ہے محبوبہ اے تہاڈا مکان ہے، مکان بھی اچا ہی ہے، سونے دی شان بھی اچھی مقام بھی اچا۔ آپ فرمانے جبریل میرا مکان ہے؟ ہاں جی تہاڈا ہے۔ حضور فرماندے نے چھڈ پھر مینوں میں اپنے گھر جاواں۔ جبریل کہندے نے سونیا جے ویلا نہیں۔ آپ فرماندے نے جڑیاں چیزاں دے بھید ہی نہیں دسے جے چھپا کے رکھیاں جے اے کی؟ جناب جبریل کہندے نے سونیا سن لو، جڑے بندے دا سر پتھراں دے نال کچلیا جا رہا سی، جڑے بندے دا سر کٹیا جا رہا سی، اے تواڈی امت دا او بندہ ہے جنوں نکیاں ہوندیاں ماپیاں نے قرآن پڑھایا، انہیں وڈے ہویا بھلا دتا۔ سونیا نکیاں ہوندیاں قرآن انہیں پڑھیا سی، ساری زندگی قرآن نو بھلائی رکھیا، کنڈ کر دیتی۔ محبوبہ اے او دی قبر ہے۔ دوسرا گناہ دا اے سی اذان سن کے اے دا سر پاری ہو جاندا سی۔ سونے اے او دی قبر ہے تے قیامت تک ماری پیندی رہے۔ دعا کرو اللہ قرآن پڑھ کے یاد رکھن دی توفیق عطا فرمائے۔ جنہاں نے قرآن پڑھایا، جنہاں نے قرآن پڑھایا، قبر چ مار پے گی، قیامت نو قبر چوں نکل گئے تے انیا کر کے کھڑے کیتے جان گے۔ اللہ قرآن پڑھن پڑھان دی توفیق عطا فرمائے۔ تے سونے جڑا خون دی نہر چ گوتے کھا رہا سی، اے او بندہ ہے جڑا سودی کاروبار کردا سی، سود تے پیسے دیندا لیندا سی، جڑا خون غریباں دا چوسیا نا او دی نار بن گئی، قیامت تک گوتے ہی کھاندا رہے گا۔ اللہ دے پاک پیغمبر جی جدیاں باچھاں کٹیاں جا رہی سن، اے تواڈی امت دا او بندہ ہے جیڑا سویرے رج کے گھروں نکل پیندا سی، روٹی روٹی کھا کے نکل پیندا سی تے سارے شہر دے جھوٹ کٹھے کر کے نا تے جھوٹ پھیلاندا سی۔ محبوبہ اے جھوٹا بندہ ہے، او دیاں باچھاں کٹیندیاں رہن گیاں تے جیڑا تسی ویکھیا اگ دے پڑولے بنے سن، اتوں منہ تنگ تھلیوں کھلے، وچے برانا مرد برانا عورتاں سر رہیاں سن۔ سونیا نبیا اے تواڈی امت دے او مرد او عورتاں نے جیڑے پرائیاں عورتاں کولے جیڑیاں پرائیاں مرداں کولے رات گزار دیاں سن، پرائے بندے پرائیاں بیبیاں کولے، پرائیاں بیبیاں پرائیاں بندیاں کولے، انج سمجھو دوستوں زانی مرد تے زانی عورتاں سونے انہاں دیاں قبراں تے قیامت تک سڑدے ہی رہن گے۔ دعا کرو اللہ قیامت دی رسوائی کولو بچائے۔ تو آیا کی لین سے تے بن کی بیٹھا، کسے بڑی پیاری بات کہی رکھ، اوے الف آیا سے لال وے حاجنے نو، الف آیا سے لال وے حاجنے نو، ٹیر کولے آندا
کانو لا بیٹھو تینو حکم کستوری خریدنے دا ٹیر ہنگ جوین دے لا بیٹھو کی دے گا جواب اس شاہ آئی جدی رقم نو ریتر لا بیٹھو کی جواب دیں گا جدو اللہ نے قیامت والے دن پوچھ لیا تینو جوانی دیتی سی کتھے خرچ کیتی ہو تینو مال دیتا سی کتھے خرچ کیتا ہی یہ کی کر کے آئے کی پڑھیا تے کی کما کے آئے کتھے خرچ کر کے آئے دوستان اتھو جانا ہی اگلے جہان دا فکر کر لے آ ویکھ لین جڑے نبی دی گل میں کرنی چاہندا سی اے آپ نبی ہے اے دا باپ نبی ہے اے دا دادا نبی ہے اے دا پردادا نبی ہے تخت تے بیٹھا ہے تے کی کہہ رہے نے رب قد آتیتنی من الملک اللہ سونیا ملک مصر دی بادشاہی مینوں دتی تے تو دتی ہے وَعَلَّمْتَنِي مِن تَعْوِيلِ الْأَحَادِيثِ خواباں دی تعبیر دا والے بھی دسیا تے تو دسیا انت ولی فی الدنیا والآخرہ اللہ سونیا دنیا چ بھی تو میرا والی ہے اگلے جہان بھی والی ہے توفانی مسلمان وَعَلْحِقْنِي بِالصَّالِحِينَ جناب یوسف علیہ السلام کہہ رہے ہیں اللہ جدو میں دنیا تو لے جامے مسلمان بنا کے لے جائی تے قیامت نو نیکاں دا ساتھ نصیب فرمائی اللہ پاک مینوں تانوں بھی نیکاں دا ساتھ نصیب فرمایا اے ہن تانوں شہزادہ کس ٹاس دارالہدا کیسر سینٹر ایتھوں تانوں اج دے پروگرام مل جان گے اللہ میرا تہاڈا بھلا فرمائے آخر دعوانا